آلك وصحابك يا محمد رسول الله شدا مدا زیرا زبرا سب شان تیری وچ آیاں عام لوگاں خبر نہ کائی خاصا رمضان چاہیا۔ دوستو، بزرگو، نوجوان ساتھیو، السلام علیکم ورحمت اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ تحیت و ثنا تو بعد آج زانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک له دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دائمی پناہ عطا فرماوے۔ معزز سامعین و ناظرین اکرام، خطبہ جمعۃ المبارک تے ناچیز جناب دے سامنے جس مبارک موضوع تے بیان کرنا ہے اس کا عنوان ہے شان سیدنا خواجہ پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار، کیونکہ اس ماہ مبارک دی چاند دی 29 نو آپ دا وصال مبارک ہویا ہے اور آپ دا عرس مبارک لگدا ہے، سوچیا ہے کیوں نہ آج تاجدار گولڑا دا تذکرہ تواڈے سامنے پیش کراں۔ حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ارشاد فرماتے نے ان ذکر الصالحین تنزل الرحمہ، فرمایا جتھے اللہ رب العالمین دے نیک بندیاں دا ذکر خیر ہوئے تنزل الرحمہ، فرمایا اتھے اللہ دی رحمت دا نزول ہوتا ہے۔ تو عزیز دوستو، حضرت پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی ولادت با سعادت پیر والے دن ہوئی ہے۔ میرے آقا نامدار مدینے دے تاجدار سرکار دی ولادت با سعادت بھی پیر والے دن ہوئی ہے، یعنی کہ تاجدار گولڑا سرکار نے دنیا تے آندیاں ہی نبیاں دے ایمان دے نال اپنی نسبت نو قائم فرما لیا۔ تو دوستان گرامی، آپ دی پیدائش تو قبل اللہ رب العالمین دے برگزیدہ نیک اولیاء کرام آکے آپ دے والد گرامی سید نظر دین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ انہاں نو آپ کے مبارک بادیاں پیش کر دے سن۔ اے نظر دین شاہ صاحب تو انو مبارک ہوئے تو آڈے گھر دے اندر ایک مادرزاد اللہ دا ولی پیدا ہونے والا ہے، حتیٰ کہ ایک مجذوب آپ دی ولادت تو پہلے ہی آپ دی چوکھٹ تے آکے ڈیرا لگا لیندا ہے اور ذکر کردہ ہوندا سی پیر مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا، کہندا سی اس گھر کے اندر ایک ایسا چراغ پیدا ہونے والا ہے جیڑا محبوب خدا بھی ہے، محبوب مصطفیٰ بھی ہے، جیڑا ایسا بچہ اس گھر کے اندر پیدا ہونے والا بھی جیڑا ایسی شمع روشن کرے گا جس دی روشنی دے نال مسلمان راہ ہدایت باقی سیدھا جنت چلے جان۔ تو جدو پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی ولادت با سعادت ہوئی نا، وہ مجذوب خوش ہونے لگ پیا، مسکران لگ پیا، خوشیاں منان لگ پیا، حتیٰ کہ آپ دی چوکھٹ دے آیا، آ کے دروازہ کھٹکایا،
اندروں پیر مہر علی شاہ صاحب سرکار نو باہر مگوایا، مگوا کے سید مہر علی شاہ سرکار دے قدماں نو بوسا دین لگ پئی۔ اللہ اکبر کبیرہ، آپ دی پیشانی مبارک دے بوسا دیتا اور چلا گیا۔ دوستان گرامی، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ حضرت قبلہ عالم پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ دا سلسلہ نسب 25 واسطیاں دے نال حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی، محبوب سبحانی، قندیل نورانی، شہباز لامکانی، حضرت غوث العظم سرکار دے نال پہ جامع ہوتا ہے۔ اور 36 واسطیاں دے نال آپ دا سلسلہ نسب حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ سرکار تک جا ملتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے دوستان گرامی، 12ویں صدی ہجری دے اندر حضرت سید شاہ قادر قمیص رحمت اللہ تعالی علیہ انہاں دی اولاد مبارک دے وچوں 2 سید، 2 حضرت، ایک سید روشن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، روشن دین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، دوسرے سید رسول شاہ رحمت اللہ تعالی علیہ، انہاں سفر شروع فرمایا حجاز ساڈو وار دے وچ رہندے سن۔ اتھوں 2 سید ٹرے حجاز مقدس دی سرزمین تے آ ڈیرا لگایا، اتھوں چلے سفر کردیا عراق ملک شام تو سفر کردیا گولڑا شہر دے اندر آ کے ڈیرا لگا لیا، قصبہ گولڑا دے اندر آ کے ڈیرا لگایا، اور اسے گولڑا قصبہ دے اندر میرے تاجدار گولڑا سرکار دی ولادت باسعادت ہوئی۔ دوستان گرامی، آپ دے جڑے والد گرامی نے سید نظر دین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، انہوں نے اپنی اکھاں مبارک دے نال اپنے منظور نظر جگر گوشے دا عروج ویکھیا ہے۔ اللہ اکبر، کہ کیویں آپ نے دنیا نو، مخلوق خدا نو شریعت مصطفیٰ دے فیض دے نال مالا مال فرمایا ہوئے۔ تو جڑے آپ دے بزرگ سن حضرت سید نظر دین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ، نہایت ہی نیک صالح بزرگ سن، متقی سن، پرہیزگار سن، ماتر ذات اللہ کے ولی سن، اور صاحب کرامت بزرگ سن۔ سناما آپ دے والد کرامت میں آپ کا تذکرہ شروع کرنا، ذرا بول سبحان اللہ۔ پانو پتا وے اللہ رب العالمین دے کوئی بندے ایسے ہوندے نے جنہاں رب العالمین نے اپنے لئی بنایا ہوندا ہے، انہاں دے کولوں اپنے دین دا کام لینا ہوندا ہے، انہاں دا اٹھنا بھی رب سونے واسطے ہوندا ہے، انہاں دا چلنا بھی رب سونے واسطے ہوندا ہے، انہاں دا کھانا پینا بھی رب العالمین دی رضا واسطے ہوندا ہے۔ جناب سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دی ذات دے بارے اللہ دا قرآن بیان کرتا ہے، سلاما ذرا بول سبحان اللہ۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم اپنی پاک لا بلا شکا کتاب دے اندر ارشاد فرماندا ہے، وَاسْتَنَعْتُكَ لِنَفْسِي، اللہ رب العالمین فرماندا ہے اے میرے پیارے کلیم، اساں تانوں اپنے لئی بنایا وے، اپنی ذات لئی بنایا وے، وَعَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي،
فرمایا اے میرے پیارے کلیم اساں اپنی طرف تواڈے تے محبت پا چھڈیے جیڑا تانوں ویکھے گا او تواڈے نال پیار ہی کردا جاوے گا اللہ لیا غور کرنا تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ اور آپ دے والد گرامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار اونا مکھاں دے وچوں سن جنہ مکھاں نو رب العالمین اپنے لئی بناوندا وے اپنے دین واسطے چن لیندا وے ان حضرت سید نظر الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار صاحب کرامت بزرگ سن سکھاں دی حکومت سے اس وقت سید فضل الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار کا دل نشین سن سکھاں دی کوئی اس نے تہمت لا دیتی حضرت سید نظر الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ انہاں سکھاں دی کوئی نو پیٹ ہو گیا حمل ہو گیا انہیں تہمت لا دیتی ایک سید زادے تے میرے دوستان گرامی توجہ فرمانا جب تہمت لگ گئی ہے یہ سنی گئی ہے پیر مہر علی شاہ تہمت لگ گئی ہے ان قربان جاواں میرے ملت دے نوجوانا سکھ بوتر پہ انہاں کیا جنہ جڑے سے سید زادے نو اساں اگ دے اندر ساڑاں گے نہیں انہاں جڑے ساڈا بدلہ پورا نہیں ہونا ادھر مسلمان جڑے سن انہاں نے آکھیا اساں اپنے سید زادے دے نال ایسا نہیں ہون دیا گے ساڈے سید زادے سانو بڑے عزیز نے عورتاں نے مسلماناں دیاں عورتاں نے اپنے زیورات لا کے سٹ دیتے فرمایا ساڈے سید زادے سانو بڑے عزیز نے زیورات دے نال ساڈے سید زادے نو تول رہو پر سید زادے نو اساں اگ دے اندر نہیں سڑن دیا گے ہن قربان جاواں میرے ملت دے نوجواناں ادھر جڑا سکھاں دا سردار سی اونے آکھیا کہ انہاں دا جڑا قدی نشین حضرت نظر الدین شاہ صاحب کا معمود سید فضل الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ اے آکے میرے کو معافی منگن تر کے آکے معافی منگن میں معاف کر دیاں گا جب سید فضل الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے سنیا آپ نے فرمایا سید دی توہین کافر دے بوہے پہ تر کے جاوے اے سید دی توہین گل پھب دی نہیں سید فضل الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرما دے فرمایا پتر نو لیرا لیرا کر دے سید تیرے بوہے پہ نہیں آوے گا سید بھی تو ہی نے کافر دے بوہے پہ جاوے گل پھب دی نہیں ادھر فیصلہ ہو گیا کہ اس سید زادے نو اگ دے اندر جلانا وے ہن سید نظر الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار رات میں شادی نماز پڑھ کے آپ سرکار اپنی آرام گاہ پہ جا کے آرام فرمان لگ دے نے قسمت دا ستارہ جاگیا وے غوث الاعظم پیر آ جاندا وے یارمی والا پیر تشریف لے کے آ جاندا وے آ کے فرماندا وے اے میرے پتر سید نظر الدین شاہ صاحب گھبرانا نہیں جدو سکھ تینوں اگ دے اندر سارن واسطے لے جان پتر کی کرنا سب تو پہلا غسل کرنا پھر نوے کپڑے بدلانے نہیں اللہ کا نام لے کے میرے بیٹے اگ دے وچ چلا جاویں گھبرانا نہیں ان قربان جاواں اللہ لیا غور کرنا توجہ فرما دیا جانا صبح ہوئی سکھ سارن واسطے حضرت نظر الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نو آگ دے اندر سارن واسطے لے کے جا رہے ہیں آپ دی آخری خواہش پوچھتے نے تمنا پوچھتے نے دسو کو تواڈی آخری خواہش ہے آپ نے فرمایا ہاں میں نے غسل کرن دی اجازت دتی جاوے آپ نے غسل کرن دی اجازت دتی گئی آپ نے غسل کیتا نوے کپڑے بدلائے آپ نے فرمایا میں 2 نفل پڑھنے نے 2 نفل بڑے شریعام چیخا لایا کیا وے لکڑاں تے سید زادے نو بٹھایا کیا وے اگ لائی گئی ہے مگر سید زادے نو اگ پھڑ دی نہیں اللہ اکبر یا رسول اللہ یا الہی یا رسول اللہ
یا رسول اللہ میرے ملت دے نوجوانہ توجہ فرمانا چیخا سریام بلیا وے اگ بلیے مگر سید زادے نو اگ چھوئی بھی نہیں وانان تک اگ نے نہیں چھویا اگ نے سید زادے نو نہیں ساڑیا صدقے جاما سکھاں دا جڑا سردار سی انہیں آکھیا لگ دا وے یہ نانو پٹرول پانا چاہی دا سی وہ پانی پاندے پہنے لگ دا ہے میرے جڑے بندے نے یہ سید زادے دے نال رل گئے نے انہوں ظالم کی کردہ ہے تیل لیا تے بنوڑے لے جنہوں تو میں آج وڑے وے کہنے لے تے سید زادے دے آسے پاسے وڑے میں رکھ دیتے ادھروں تیل سید زادے دے زلفاں تے کپڑیاں دے ڈور دیتا اگلا دیتی ہے میرے ملت دے نوجوانا ان سرے آم چیخا بل رہے آوے سید زادے دیاں زلفاں ہلارے لے رہیاں دے مگر اگ نے سید نو نہیں ساڑیا ساری اگ بج گئی ہے قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی مثال آج حضور دی امت دے اندر رب العالمین نے بخا چھوڑی صدقے جاما سجنا آگ کیمیں لکڑا نو پھڑ دی آگ کیمیں سید زادے نو سار دی کیونکہ اوتر حضرت سید فضل الدین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ لے رخ بغداد والے منہ کر کے کہہ رہے سن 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 فریاد پیرا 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 او بغداد والے سن فریاد پیرا پیرا میری عرض سنی کن دھر کے میرا بیڑا بچے کپڑا دے جتھے مچھ نہ دے ڈر کے پیر جلالی محبوب سبحانی میری خبر لیو جھتے کر کے پیر جنابے او یار میرا باہو او تا بننے لگ دے کر کے یا رسول اللہ ذرا بولو مزے نال سبحان اللہ قسم خدا دی کر کیا نہ جدوں اگ نے سید زادے نو نہیں ساڑیا کیویں ساڑ دی ادھروں حکم جو غوث پاک میرا دا آ گیا سی اخیر سکھ قدمیں ڈگ پیاندا سونیا مینوں معاف کر دے اونا چر تینوں آگی چ باہر نہیں کڈاں گا جنہ چر انہاں نوں نہیں ساڑا گا جنہ تیرے تے تہمت لائیے آپ نے فرمایا معاف کر دیتا وے سکھ ہور قدمیں ڈگ پیا قسم خدا دی کر کے آکھنا وا تو رب دا بن جا تینوں پھر کسے نوں تبلیغاں کرن دی لوڑ نہیں پینی تینوں ویندیا سارے لوگ کلمہ محمد پڑھ کے مسلمان ہوندے سونیا نے انج دنیا نوں لٹیا ہے ذرا بولو سبحان اللہ ہن دوستان گرامی ایک مجذوب سی ہو گیا ایک اللہ دے ولی دے کول کہندا ہے حضور اے ویکھو نا میرے ہاتھ سڑ گئے ہیں تساں مینوں شابش نہیں دتی آپ نے فرمایا دلیا تو بھی کیتے
آندا ہے حضور میں ہاتھ مارتا رہ گیا ہاں اگ بجھاندا رہ گیا میرے ہاتھ تے چھالے پہ گئے نے اللہ اکبر یعنی انج پھر سونا ڈیوٹیاں لگا دیندا ہے ذرا بولو سبحان اللہ تو دوستان گرامی حضرت سید مہر علی شاہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نے جدوں اللہ اکبر کبیرہ یقین منو آپ دا تذکرہ پڑھ رہے ہیں تو دل میں ایک عجیب لذت نصیب ہو رہی ہے آپ 6-7 سال دی عمر دے اندر سن تو آپ نے اللہ دا قرآن پڑھ لیا حتیٰ کہ حافظہ آپ دا اتنا مضبوط سی کہ جو چیز آپ زبانی پڑھتے سن سامنے دیکھ کے پڑھتے سن زبانی یاد ہو جاتے اللہ اکبر کبیرہ تو درس انظامی پڑھن واسطے جب استاد دے کول آپ گئے درس انظامی پڑھن واسطے جیڑی کتاب پڑھ دینے آپ نے زبانی یاد ہو جاندی ایک دن ایسا ہویا استاد نے آپ دی ولایت دی تصدیق کرن واسطے ایک ایسی کتاب دی عبارت دیتی کہ بیٹا اے کتاب دی عبارت ہے اگر تو یاد نہ کر کے آیا تینوں کل سزا دے آؤں گا کہ وہ عبارت کرم خوردہ سی یعنی اتنے صحیح نظر نہیں سی آ رہی تو آپ گھر دے اندر گئے اس سے فکر دے اندر نے کہ میں نے کتاب دی عبارت یاد ہو جانی تے استاد نے میں نے سزا دے دی حتیٰ کہ گھر دے سامنے ایک آبادی سی اتنے درخت لگا سی اس درخت دی چھاں تھلے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار جا کے بیٹھے تے جا کے اس کتاب وال توجہ کر دینے پر وہ عبارت ہوتے ہے کو نہیں سی مٹی ہوئی سی نظر نہیں سی آ رہی کرم خوردہ سی تو آپ رب العالمین دی مبارک بارگاہ کے اندر عرض کر دینے اے میرے پروردگار عالم تو جاننا ہے کہ اگر میں عبارت یاد کر کے نہ گیا میرے استاد نے میں نے سزا دینی اے میرے پروردگار عالم تیرا کی جاندہ ہے تو عبارت ظاہر کر دے میں زبانی یاد کر لینا استاد نو سنا دیاں گا اتنا لفظ ادا کرنا سی رب العالمین دی رحمت جوشے چاہیے اس درخت دے پتیاں تے عبارت ظاہر ہو گئی تو میرے تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے اس نے زبانی یاد فرما لیا صبح استاد نے جا کے جب عبارت سنائی نا پھر استاد نے فرمایا میں نے اس عبارت وچ شبہ ہے کہ یہ عبارت صحیح نہیں کچھ ہے تو پیر سید مہر علی شاہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ وجد دے اندر آ گئے عرض کر دینے استاد جی اگر قبر دے وچوں جیڑا مصنف ہے برہان الدین رحمت اللہ تعالیٰ لائے اگر وہ بھی اٹھ کے آ جاننا کہ آگے آکھنے عبارت نہیں صحیح تو میں پھر بھی نہیں منا گا یعنی منو اتنا یقین کامل کہ اے عبارت غلط ہو ہی نہیں سکتی اللہ اکبر کبیرہ استاد بازار گئے کتاباں لائبریری تے کتاب لئی عبارت دیکھی جو تاجدار گولڑا نے پڑھی سی وہی عبارت سے بولو سبحان